یا حبیب اللہ فلک کے نظاروں زمین کی بہاروں سب عیدیں مناؤ حضور آ گئے
آمنہ دے لال عبداللہ دے در یتیم ابو بکر پاک دے ملجا عمر پاک دے بابا عثمان پاک دے آقا مولا علی پاک دے مولا سیدہ النساء بی بی زہرا پاک دے بابا حسنین کریمین دے نانا دے حضور حدیعہ سلام و درود پیش کرن تو بعد واجب الاحترام میرے ہر دل عزیز بزرگوں میرے ساتھیوں تمام بندہ نجیب سلام عقیدت سلام محبت پیش کرتا ہے اور دعا کرتا ہے اللہ کریم ربیع النور شریف دے پہلے جمعہ مبارک نو ساڑھے واسطے باعث برکت بنائے باعث رحمت بنائے اور ساڑھی مسجد کا ذریعہ بنائے اور اس پاک وطن کے اندر سانو اپنے آقا دے گن گان کی اپنے آقا دے تذکرے سنن سنان دی صحیح معنی وچ توفیق عطا فرمائے حضرات گرامی قدر اللہ تعالیٰ کا کروڑ شکر ہے کہ حال کے کائنات میں بہار والا مہینہ رحمت والا مہینہ عظمت والا مہینہ آمنہ دے لال دے میلاد والا مہینہ ساڑھی زندگی چ سانو پھر عطا فرمائے یہ میں اگلے دن بھی گل کیتی سی کہ مومناں نوں انہاں دی عنایتاں ہوندیاں نے ایڈی خوشی کسے اور عنایت نہیں ہوندی جتنی خوشی انہاں نوں سرکار دے میلاد دے مہینے دی ہوندی ہے مومناں دے گھراں وچ خوشی دی ایک لہر بن جاندی ہے خوشی دے ترانے الاپے جاندے نے گھراں نوں سجایا جاندا ہے زباناں نوں ذکر رسول دے نال لبریز کیتا جاندا ہے اپنے آقا کونین مدنی تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارگاہ نال وچ ہر دوسرا بندہ اپنے محبت دے نذرانے پیش کرن دی کوشش کرتا ہے اور یہ ساڈے تے رب دا حق ہوئی ہے کہ اسی اللہ کی نعمتاں دا شکر ادا کریے لئن شکرتم لأزیدنکم رب فرماتا ہے کہ تسی میرے دتے دا شکر ادا کرو گے او پھر او دے وچ گھاٹا نہیں ہوئے گا میں اضافہ اور برکت رکھ دیا حال کے کائنات نے فرمایا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ میریاں نعمتاں نوں یاد کرو جڑیاں میں نعمتاں تواڈے تے کیتیاں جڑیاں میں نعمتاں تواڈے تے کیتیاں اور ایک جگہ تے فرمایا ہے مومناں او دن یاد کراؤ جس دن اللہ تعالیٰ نے اپنی نعمتاں مومناں تے فرمائیاں حضرات گرامی قدر کائنات اندر بہت ساری نعمتاں نے ساری کائنات خدا دی نعمت ذرا محبت نہ کرو سبحان اللہ بہت ساری نعمتاں نے تے ایک انسان دا ایک طریقہ وکیل ہے کہ ہر نعمت دا شکر ادا کرن دا ایک انداز ہوتا ہے مثال کے طور پہ اللہ تعالیٰ دی روزی دے وچ برکت عطا کرے تے اے تے شکر دا طریقہ اے وے کہ او دی زکات ادا کیتی جائے اس حلال دی روزی وچ خدا دی راہ وچ خیرات کیتا جائے نہ کہ کرتا دلائے جان نہ کہ دنیا داراں دے وچ واہ بلے بلے بناؤن دے واسطے دنیا کے معاملات پیسے لائے جان نہیں بلکہ مال کا شکر ہے کہ اللہ دی راہ دے مال کیتا جائے اللہ دی راہ دے مال خرچ کیتا جائے اللہ اولاد عطا فرمائے شکر دے مختلف انداز ہوتے ہیں اولاد دے شکر دا سب بہترین طریقہ ہے کہ اللہ اولاد عطا کرے جب بھی اولاد کو نبی دی محبت ہے آل نبی
دے وچ منہ لے لے تے اکھ تے چرچا پہ کرنا نعمت دا چرچا انج ہوندا ہے عاشق ساتھ لے جان پڑھن والے بھی ساتھ لے جان پڑھان والے بھی ساتھ لے جان پھر ایک کام سارے مل کے آکھڑ مومنو شیعہ کملی والا رب سلم گنگناؤ میرے وقت دھیان کر وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ جَعَلَ فِيكُمْ أَنْبِيَاءَ حضرت موسیٰ علیہ السلام نے کہا میری قوم رب کی نعمت پر یاد کرو جڑیاں رب نے تواڈے تے کیتیاں نے اے موسیٰ کیڑیاں نعمتاں کیتیاں نے رب نے ساڈے تے مدینہ سلوا نازل کیتا ہے کیا انہاں نعمتاں یاد کریے رب نے آسمانی کھانے نازل کیتے نے یا انہیں نعمتاں یاد کریے رب نے سانو فرعون تو نجات دیتی ہے جیڑے دریا وچ سانو راہ دتا سی اس دریا وچ فرعون نوں غرق کیتا گیا ہے یا اس نعمت نوں یاد کریے فرمایا نہیں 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 یہ نعمتاں نکیاں نکیاں نے اس جعل فیکم انبیاء انہاں نعمتاں نوں یاد کرو کہ اللہ نے تواڈے وچوں نبی بنائے نے نبی کھلوتے نے آپ نے مقتدی نے اللہ نے تو
اللہ اکبر مدد بھی ہوگی ایمان بھی لیندا وہ جتے کلمے نبی پڑھن خدا دیاں نعمتاں جتے کلمے پڑھن اس نبی دی آمد تے پھر خوشی منانی چاہیے پھر پڑھو نا مومنو خوشیاں مناؤ کملی والا پڑھو کملی والا آ گیا یہ ضروری نہیں بچے پڑھن یہ ضروری نہیں جوان پڑھن جتے جتے واقع ضرور نعمت بن کے آئے نے او پڑھے اور پتہ ہے یہ سرکار ہر بندے واسطے نعمت بن کے آئے بلکہ پوری کائنات واسطے نعمت بن کے آئے لیکن میں گل بندیاں نہیں کرنا پیا کہنا نہیں کرنا پیا تہاڈی گل پہ کرنا ہے سرکار بیویاں واسطے بھی نعمت سرکار بہناں واسطے بھی نعمت سرکار بچیاں واسطے بھی نعمت سرکار ماواں واسطے بھی نعمت سرکار ماپیاں واسطے بھی نعمت سرکار بچیاں واسطے بھی نعمت سرکار خدا کی خدائی واسطے نعمت بن کے آئے نے یہ ملاد وقت بچیاں نہیں منانا بلکہ بیویاں بھی منان دیا کیوں میرے آقا دی آمد تو پہلے جے تو کسے دے گھر دھی پیدا ہوندی سی منحوس سمجھیا جاندا سی دھی نو اور زندہ دفنا دتا جاندا سی گھر گور کر دتا جاندا سی تے تو بہن ہوندی سی بہناں نوں منحوس سمجھیا جاندا سی تے تو ماپے بڈھے ہو جاندے سن ماں نوں پھڑ کے او کاس دی منڈی دے اندر لے کے آیا جاندا ہے تے جا کے بولنے لگدی ہے لوگوں ماں خرید لو تواڈے بھانڈے بھی مانجے گی تواڈے کپڑے بھی دھوے گی بچے بھی کھڈائے گی بکریاں بھی چگائے گی لوگوں میرا باپ لے لو تواڈا آٹا بھی پیا کے لے آئے گا تواڈی واڈی بھی کرے گا تواڈے گھر دے کم کاج بھی کرے گا اللہ اکبر میرے آقا تشریف لے آئے آ کے میرے نبی نے دسیا اے بچیاں جڑیاں نے انہاں زندہ دفنائی دا نہیں اے تے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے ماشاءاللہ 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 اللہ دی کی بہنا کی میں اللہ دیاں اے ماواں نوں اے چیزاں نہیں اے جنت اللہ نے انہاں دے قدماں وچ تہاڈی رکھ چھڈی اے اپیاں نوں اے چیزاں نہیں اے باپ جنت دا مین گیٹ رب نے تہاڈے واسطے بنا چھڈیا ہے اور نبی پاک نے فرما چھڈیا انتا و ابیکا و مالک لابیکا تو بھی باپ دا ہے میرا مال بھی باپ دا ہے ہر چیز باپ دی ہے ہر چیز باپ دی ہے پتر بھی باپ دا تے پتر دا مال بھی باپ دا یہ نہ پتر کمان لا پہ کہ میں کمایا تے میرا ہے نہیں یہ ذرا دھیان مار تے کوئی ایتھے لیندا کنے آ
بفضلillah وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ انہیں کل اپنی زبانی انہوں نے کہہ دیں اپنی زبانی انہوں نے فرما دیو اپنی زبانی انہوں نے قرآن جو قیدے جتھے بھی بات ہوئی ہے خدا نے آپ نہیں فرمائی قیدے عمل کی بات ہوئی کہ آپ ہی آشرے نماز قائم کرو روزہ رکھو زکات دو حج کرو لیکن قیدے جتھے بھی بات ہوئی ہے رب تعالیٰ نے اپنی ڈائریکٹ حکم نہیں دیتا فرمایا محبوبہ اپنی زبان نہ لاؤ کیوں قیدہ مکمل تھا ہوتا ہے کہ نبی پاک کو منی ہے سبحان اور اللہ منی جو منن کا حق ہوتا ہے حضور کو منن کا حق کی ہے سرکار نے منی تو سرکار کی ہر نسبت کا یاد ہے آدھے نے محبوبہ کی نسبت کا بھی یاد ہوتا ہے سبحان اللہ محبوبہ کی نسبت کا بھی یاد ہے یہ وہ گل ہے کہ نبی پاک نے جو سنی ایمان دے نا یہ سرکار کے قدموں نال لگن والی مٹی کو بھی تاج کو افضل سمجھتے سبحان اللہ آندے تینو چم چم اکھیاں نال لاوا صدقے جاواں نی مٹیے مدینے دیے مدینے دیے ایک صحابہ رحمۃ اللہ یاد کرتے ہیں کیوں کرتے ہیں آندے نے ساوا ساڈے نبی دا روزہ ہے سبحان اللہ ساوا ساڈے نبی دا ماشاءاللہ سبحان اللہ قبلہ سید قمر علی شاہ صاحب آپ تشریف لے آئے دل کا کرنے نال خوش پھر کہتے ہیں آپ بڑی واپس سننا دے بڑے دل کو عرض کا جمع پڑھنے دے اکثر اللہ تعالیٰ آپ کی محبت و سلامت کرے میں کی آیت پڑھی ہے شادیاں کے خوشیاں مناؤ خوشیاں میں نہ اللہ دے قرآن کو ثابت ہے نبی دی آمد تے خوشی منانی سبحان اللہ آپ فرماتا محبوب اپنی زبان نال فرما دیو بفضلillah وبرحمته فبذلك فليفرحوا اے محبوب انہاں نوں فرما دیو جدوں میں فضل کراں جدوں میں رحمت کراں فليفرحوا سبحان اللہ کی کرنا ہے خوشی منانی ہے کی کرنا ہے خوشی منانی ہے فليفرحوا عربی جاننے والا جیڑا بھی بندہ لے او تو جا کے پوچھ لو کہ فليفرحوا دا کی معنی ہے نماز پڑھنا فليفرحوا دا کی معنی ہے زکات دینا فليفرحوا دا کی معنی ہے حج کرنا وہ کہے گا نہیں فليفرحوا دا معنی ہے خوشی منانا کی معنی ہے خوشی منانا ہاں جی اے آیت قرآن دے ہاتھ نازل ہوئی ہے اے قرآن دے متعلق آیت ہے اسی تفسیراں ثابت کر سکتے ہیں میں کہتا ہوں تفسیر جو ثابت کرے گا اسی انکار نہیں کرتے لیکن اسی قرآن کو ثابت کر سکتے ہیں اے آیت آمنہ دے نام سے بھی لگنی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی تاجدار ختم نبوت نعرہ نبی دا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اسی قرآن کو ثابت کر سکتے ہیں کہ یہ آیت سرکار کیا سبحان اللہ یہ سنیاں کا تقیدہ کہ قرآن کی زیر زیر زبر زبر آیتہ تو بڑی بڑی کر لینا زیر زیر زبر زبر پیش پیش جزم جزم ایک شہر قرآن دی نبی نشان بیان کرتی ہے یہ ساڈا عقیدہ فقط اج دا نہیں یہ ساڈے کھڑی کے بابے نے بھی عقیدہ دیتا ہے آپ فرماتے نے شدہ مدہ
आशिक दी हरे अदा सरकार जाते ने सिद्दीक दी वफा सरकार जाते असा हज़रत नाज़र बनाया वा मुबश्शिरा जन्नत दी खुशखबरियां देने वाला सुभान अल्लाह वा नज़ीरा अल्लाह दे नाम को बुलाने वाला वा दायन इल्लाह बिइज़्नी सिराज मुनीरा अल्लाह दे बल बुलाने वाला टुटिया तलक रब नाल जोड़न वाला सुभान अल्लाह सिराज मुनीरा सारी कायनात नूं चमका देने वाला चिराग इस वास्ते सुन्नी अक्सर पढ़दे ने नूर वाला आया है नूर लेकर आया है नूर वाला आया है नूर लेकर सारे आलम में ये देखो कैसा नूर छाया नूर अज़ली चमक गया गायब अंधेरा हो गया मिलके पढ़ो आपको नूर अज़ली चमक गया गायब अंधेरा हो गया कमली वाला आ गया था सवेरा सिराज मुनीरा मैं अगली अपनी मकसद दी ते मौजूद निकाल करना चाहना है कि कुरान साबित करना चाहना मेरा नबी अल्लाह दा फजल है ते कितना बड़ा फजल है सुभान अल्लाह ऊंची दब के आपको सुभान अल्लाह माया मोमिनो बशरिल मुमिनीना बि अन्ना लहुम मिनल्लाहि फदलन कबीरा फरमाया जेड़ा गैब दसण वाला जेड़ा जन्नत दी बिशारत देण वाला अल्लाह दे अजाब तो बचाण वाला सारी कायनात को चमकाण वाला मैं मोमिनो तुहानू नबी दिता है ये नबी नू आप ना समझिया जे बल्कि खुश हो जाओ फदलन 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 कबीरा हमारा फजल है ये की है फजल है ते केड़ा कबीरा कबीरा बहुत बड़ा फजल है अच्छा रब जिन्हों आखे ना करीब जिन्हों रब आखे करीब ओदा अंदाजा ओदा अंदाजा बड़ा मुद्दा ਤੁਹਾਡੇ वास्ते ओदा अंदाजा क्योंकि आशा का काम यही है कि सरकार के इश्क का सौदा देना जो कि नाम रसूलुल्लाह दा देना जावे होगा इश्क नबी दा सौदा ले ले ओ अल्लाह दे अल्लाह मैं नुक्ता बड़ा मोहब्बत वाला बयान कर लिया रब ने क्या क्या मेरा नबी फजले कबीर है बहुत बड़ा फजल है लेकिन रब जी को दलील आखे थोड़ा आखे ओदा अंदाजा नहीं होता रब ने कुरान च आखे बताओ दुनिया कलील दुनिया बड़ी थोड़ी है दुनिया बड़ी दुनिया बड़ी अल्लाह ने जिन्ना चोखा किया कई मेरे होंगे जिन्होंने पता ही होना साडा बैंक बैलेंस कितना है की दुनिया रब दा बड़ी रब दा बड़ी अच्छा अज तक किसी बंदे ने ये दावा किया होवे कि उन्हें ये दुनिया दी सारियां नेमतां नूं गिन लिया किसी बंदे ने किसी साइंसदान ने दावा किया होवे कि दुनिया दी सारियां नेमतां इस जमीन च ऐसे खजाने ने पानी च ऐसे खजाने ने जेड़े साडे ख्याल को भी नहीं गुजरे साडे ख्याल ये सारा की दुनिया रब दा दुनिया बड़ी अल्लाह अकबर ये दुनिया बड़ी थोड़ी है जिन्हों रब कलील आ रहा है ये साडे ज़हन के ख्याल विच नहीं आ सकती ये साडे वहमो गुमान विच नहीं आ सकती जेड़ी थोड़ी है जरा अंदाजा कर रब दा कलील तेरे मेरे
زندہ ہے بدلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے دین پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا ہو رہا اللہ بھی ہے اس نے کہا بھی اے نبی پاک کا تسی لطران الماز اللہ نکلے کفر نہ باشد انہیں جملے بول دیا بھی اے ڈار لگ رہا ہے لیکن میں تو ہم دسنا چاہنا کہ اے جلے لام دی لوگ نے کلمہ پڑھ کے نبی دا غیب نہیں مانتے جنہ چوکیاں نمازہ پڑھنیاں نے کہ بڑے خوش ہوندے نے سی بڑا قرآن پڑھنے بڑی تبلیغ کرنے انہاں دا نبی نے مطلق خیال کیے رب کائنات نے قرآن میں فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ سونے محبوبہ کچھ بندے جڑے آندے نے سی کلمہ پڑھنے تے لوکاں نوں ہی پڑھانے ایک رب فرماندا ہے وہ مومن نہیں ہوتے گستاخ منافق نہیں کی جے پوری امت مسلمان ہر سنی آجتا آج تو پہلے بھی تاریخ پڑھی جائے نبی دی عزت کا پیرا سنیا دیتا ہے آج بھی عزت کا پیرا سنیا ہی دینا ہے اور اگر بلایا گیا اگر کسی معاملے میں احتجاجی معاملہ کرنا پیا اور میں جانا جنہاں اللہ نے طاقت دیتی ہے بساطت دیتی ہے ایسے لانتی دے متعلق کاروائی کرنے میں تسی اپنا حصہ ڈالو اور نبی پاک کو راضی کر لو کوئی نہیں امام مالک نے آکھیا کہ جے تو گستاخ رسول ماردا نہیں نا کہ او دے مقابلے چ نہیں ہوندا پھر آپے مر جا یہ کی کار ہے پھر آپے مر جا اللہ اکبر آسمانی تے زندگی ہے ہی نبی دے نام تے اے اونجوی تے جانی ہے قرآن تیرے کی نبی نے متعلق چلی رحمت ہے یہ کیسی رحمت ہے یہ تو معیار کی ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میں تھی جڑی ہے اپنے باپ واسطے رحمت ہے لیکن اس کا آتے جے ایک جے اپنی مرضیاں کرنا آپ پہ وہی چیز رحمت مان کے رکھی بارش رحمت ہے زیوی دارہ واسطے جنہاں نے بارش کی ضرورت ہے جنہاں کا کچا کوٹھا ہے جنہاں ڈارے بھی 4 روپے ود ٹھٹھے تے متے ساڈی کلی نہ ٹیپ ہوئے انہاں واسطے کی یا چوکھی ہو جائے تے ساڈا بی نہ مر جائے انہاں واسطے کی زحمت ہے انہاں دی عادتاں نے لیکن ایک ایسی رحمت فرمایا رحمت للعالمین باندر بنا دیتا جاتا کسے نو جناب والا رچ دی شکل دیتی جاندی کسے نو باندر بنا دیتا جاتا کسے جناب والا کسے نو زمین میں تنسا دیتا جاتا کسے نے متھے تے لکھ دیتا جاتا اے ویکھو نبی دا گستاخ لگا جاتا ہے پیا لیکن جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے
کیا رحمت للعالمین کا تاج پا کے تشریف لے آئے میرے آقا نے توحید کا اعلان کیتا نبوت کا اعلان کیتا ختم نبوت کا پرچار کیتا مکے دے کافراں کیا اے محمد معاذ اللہ کا تسی سچے ہیں وہ تے رب کول دعا کرو رب پتھراں نازل کرے جے اسی اگر جھوٹے ہوئے ساڈے تے رب دا نازل ہو جائے عذاب اللہ اکبر جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دل وچ خیال آیا آج کے کائنات نے قرآن کی آیت بنا کے نازل کی تھی فرمایا ما کان اللہ لیعذب المؤمنین وانت فیہم لیعذبہم وانت فیہم اے محبوبہ رب یہ گل گوارا نہیں کہ انہاں کافراں گستاخاں نوں عذاب دیوے کیونکہ تو رحمت دا تاج پا کے انہاں وچ موجود ہے سبحان اللہ رحمت دا تاج پا کے انہاں وچ موجود ہے پہلی امتاں دے بندے اگر گستاخی کر دے یا کوئی غلط کام کر رہے ہیں زنا کر رہے ہیں یا کوئی جھوٹ بول رہے ہیں انہاں دی چوکھاں تے لکھ دیتا جاندا انہاں دے متھیاں تے لکھ دیتا جاندا فلانے حضرت صاحب اے پاپ کمائے نے اے نبی دا صدقے ہی تیرے میرے گناہاں تے اج بھی پڑدا پیا ہے تے عزت نہ لگے پھرنے ہیں سبحان اللہ عزت نال روک لیتی ہے آپ کی نسبت پیر جتنے بھی ہم پہ چلتے سبحان اللہ ماشاءاللہ کرم ہے حضور کا ہم پر آنے والے عذاب ٹلتے سبحان اللہ حضور کا کرم ہے ہر بندہ اپنے اندر چاہتی مارے کسی نے ویکھن کی ضرورت نہیں اپنے اندر چاہتی مارے تو میں کڈا کی پاک ہاں تے کڈا کی میں اپنے اندر چاہتی مارے پھر خیال کرے پہلی امتاں دے صاحب دا کہ جے میرے متھے تے یا میرے بوئے دی چوکھٹ تے جتھے لکھیا ہوندا فلانے چودھری صاحب دا ہو سے اوتھے لکھیا ہوندا اے چودھری صاحب نے کام کیتا ہے شاہ صاحب نے کام کیتا ہے بولو بولو ترکیب اس سرکار دا کرم ہے کہ سرکار کافراں واسطے بھی رحمت ہے انہاں تے دنیا چ عذاب نہیں ہوندا ہے سبحان اللہ انہاں دی شکلاں نہیں بگڑدیاں انہاں دی شکلاں نہیں بگڑدی لیکن سرکار نے کہ قرب قیامت وچ ایسا وقت آ جائے گا ایسا وقت آ جائے گا کہ بندے تنسائے بھی جان گے بندیاں دی شکلاں بھی بگڑن گیاں ماذ اللہ کے کلمہ پڑھنا جو پیدا ہو جان جڑے سرکار نے کئی جملے بولن جس طرح دے اس بندے نے بولے نے بدی والے نے پھر شکلاں تے بگڑنیاں نہیں تے اونج بھی ویسے بھی گل ہے جڑے سرکار دے درود پڑھن والے نا انہاں دے چہرے تے وکھرے ہی نور ہوندا ہے سبحان اللہ آقا تیری شان کی حد آقا تیری شان کی حد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت انہاں دے چہرے تے وکھرے ہی نور ہوندا ہے تے جڑے نمازاں بھاویں چوکھیاں پڑھ گئے تے دل وچ بغض رسول ہوئے بغض آل رسول ہوئے بغض اصحاب رسول ہوئے پھر تو پتہ چل جاندا ہے سبحان اللہ جی چہرے دس چھڑتے ہیں کو کہ خدا نے باندر نہیں بنایا کو کہ خدا نے اور کوئی شکل نہیں بدلی لیکن شکلاں دے اے نور دا ساڈے نے کہ اے جڑا نور ہے درود والا ہے سبحان اللہ اے جڑی بے نوری ہے سرکار کی گستاخی والی ہے اے نا قرآن تے حدیث پڑھ کے جڑی بے نوری ہے کیڑی ہے سرکار کی گستاخی والی اللہ اکبر دعا ہے اللہ کریم سانو اپنے آقا کریم صلی اللہ علیہ وسلم کے راج راج کے ملاد نام کی توفیق عطا آمین اپنے کلیمہ محلے سے جان کی توفیق آمین انشاءاللہ 9 تاریخ 11 ربیع الاول اگلا ہفتہ جڑا ہے اس رات میں تہاڈی مسجد میں ملاد شریف میں محفل ہوگی سارے بزرگاں دوستاں نے حاضر ہیں پھر 12 ربیع الاول دن میں جلوس ہونا ہے سارے بزرگاں دوستاں نے کرم سارے بزرگاں تے آئے یا نہیں آئے بزرگاں تے آئے نا کرم بڑیاں بھی شامل ہونا ہے یہ نہیں سمجھنا کہ ساری پرسنالٹی جاتی ہے نہیں نبی کے جلوس وچ جائیے نا پرسنالٹی گھومدی نہیں اللہ عزت دے تجھے بلند کر دیتا ہے سبحان اللہ سرکار دے صدقے تے عزت لا بٹی ہے سرکار دے صدقے سارے کو سرکار دے صدقے صحابہ دی تاریخاں نہیں پڑھیاں پہلے کی سن تے سرکار نے نکاح پا کے قدمہ چ لیا کے کی
گئی صحابہ دی کی سان ٹکی بنا چھڑے ہیں یہ سرکار دی نسبت دا صدقہ ہے سبحان اللہ سرکار تیرا محبت و وفا دا صدقہ ہے کہ آج بھی ابو بکر و عمر دا نام دیتا ہے کہ سرکار نے اپنے جبھا مار کے نام دیتا ہے سبحان اللہ آج بھی سمانے پاک مولا کائنات دا ذکر کیتا جاتا ہے ہوئے علی علی دے نعرے لائے جاندے نے وجہ کی ہے انہاں سرکار نے وفا کی ہے کی ہے وفا کیتی ہے بھائی حضرت دی رات مصرے تے سونا کو سوکھی جی گل نہیں پتہ بھی ہوئے کہ اگلیاں پیرا لائے ہیں سبحان اللہ اینی پتہ بھی ہوئے پیرا لائے ہیں تے پھر بھی ڈٹ کے سونا ایک ماڑا جا دشمن ہوئے ماڑا جا تے بندے دیہڑی سوندے نہیں راتی جاگ کے دیہڑی سوندے نہیں پیرا میں راتی جاگ دینے جاگ پاویں ماڑا جاوے جتھے مکے دے سارے چودھری اکٹھے ہو کے گھیرا پایا ہوئے علی پھر بھی بستر محمد تے ستے ہیں سبحان اللہ سارے بولو سبحان صدیق نال جا رہے ہیں انہوں نے بھی پتہ ہے بھئی نکات لگی ہوئی ہے صدیق نال جا رہے ہیں کدھانیاں تے چک کے پہاڑ چڑھے جا رہے ہیں تے گاراں تے پہنچا جا رہے ہیں